بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله
بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا عبادي الذين أسرفوا قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله صدق الله العظيم داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے غنی میرا اللہ برے سب دیاں جولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں مولا تیری شان نرالی ولی نبی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے جیڑا تیرے در تے آوے مڑ کے جاوے کدے نہ خالی جیڑا تیرے در تے آوے مڑ کے جاوے کدے نہ خالی منگتے فقیراں دیاں منگتے فقیراں دیاں تو جاننا بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے غنی میرا اللہ بردائے سب دیاں چولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں پانی اتے فرش بچھا کے تھم بن آسمان ٹھکا کے جگ تمامی روشن کیتا چاند سورج بلب جگا کے ذرہ ذرہ ہر شے بولے ذرہ ذرہ ہر شے بولے رب دیاں بولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے غنی میرا اللہ برے سب دیاں چولیاں
داتا ایک تے منگتے لکان دیاں ٹولیاں مولا تیری شان نو ویکاں جھکتے کل جہان نو ویکاں جڑے تیرے نبی دے کول سوتے عمر صدیق عثمان نو ویکاں مولا تیری شان نو ویکاں چکتے کل جہان نو ویکاں جڑے تیرے نبی دے کول سوتے عمر صدیق عثمان نو ویکاں سونے نبی دے قدماں چو پیارے نبی دے قدماں چو تھاواں نہ لے لیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں داتا ایک تے منگتے لکھاں دیاں ٹولیاں غنی میرا اللہ برے غنی میرا اللہ برے سب دیاں چولیاں داتا ایک تے منگتے لکاں دیاں ٹولیاں ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے بے شمار انگنت درود و سلام نبی رحمت رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے میرے عزیز ساتھیوں قابل قدر نوجوان بھائیوں اس دنیا کے اندر اگر کسی گھر کے اندر فوتگی ہو جائے تو اسی سارے دوست احباب باری باری اس گھر کے اندر جا کے افسوس کا اظہار کرنے ہاں کہ یار تیری والدہ اللہ پاک نو پیاری ہو گئی تیرے والد صاحب اللہ پاک نو پیارے ہو گئے یا تیرا بیٹا بیٹی اللہ پاک نو پیارا ہو گیا ہے بڑا افسوس ہویا ہے بڑا دلی دکھ ہویا ہے اللہ تعالیٰ تہانوں صبر جمیل عطا فرمائے تہاڈے واسطے ذریعہ نجات بنائے مرن والے نو اللہ تعالیٰ ان دے درجات بلند فرمائے اسی یہ دعا کرنے ہاں تے افسوس بھی کرنے ہاں یا ساڈے محلے دے اندر برادری دے اندر گاؤں دے اندر کوئی بیمار ہو جائے تو جڑے جڑے ساتھی نو پتہ چلتا ہے فردن اسی بیمار تیماری کرنے واسطے جانے ہاں یار بڑا افسوس ہویا تو بڑے دنوں تو بیمار ہیں اللہ تعالیٰ بھی تینوں تندرستی عطا فرمائے بھئی اللہ تعالیٰ تینوں صحت دے وے اللہ بھی تینوں شفا دے وے ساڑیاں دعاواں تیرے نال نے اسی تیرے نالاں بیماری دا مقابلہ کر انشاءاللہ اللہ تعالیٰ دنوں بھی ضرور تندرستی عطا فرمائے گا اسی جی یہ افسوس کرنے ہاں لیکن ایک افسوس ہے جڑا بہت اللہ قلیل 100 وچوں کوئی ایک مسلمان ہی کردہ ہوئے گا وہ افسوس کیا ہے بڑی توجہ دے نال بڑے انہماک دے نال بات سننے والی ہے وہ افسوس کیا ہے جڑا سی وہ بھی ضروری ہے لیکن اسی مسلمانوں دے تو دور ہاں اور اکثر مسلمانوں دے ذہن دے اندر خیال ہی نہیں کہ افسوس بھی کرنا چاہیے وہ افسوس کیڑا ہے وہ افسوس ہے کہ ایک بندہ تندرست صحت مند بالکل ٹھیک ہے رمضان دا پورا مہینہ نہ انہیں کوئی خطبہ جمعہ پڑھیا رمضان دا پورا مہینہ انہیں ایک دن بھی نماز تراویح ادا نہیں کی تھی رمضان دا پورا مہینہ ایک دن بھی مسجد دے اندر نہیں آیا رمضان دے پورے مہینے دے اندر انہیں آ کے
نہ کوئی افطاری کیتی تے نہ گھر دے اندر سحری دا اہتمام کیتا. سانو افسوس کی کرنا چاہیے؟ رمضان دا مہینہ جدو گزر جائے نا سانو سپیشل اندے گھر جانا چاہیے اور انہوں کہنا چاہیے یار میں تیرے نال افسوس کرنا واسطے آیا. اگو ساڈا مسلمان بھائی کہے گا میرے گھر کوئی فوتگی نہیں ہوئی, میرے گھر کوئی بیمار نہیں, تے تسی جناب افسوس کادا کرنا آئے ہو. تے ساڈا حق بندا یار تیری زندگی دے اندر اللہ تعالیٰ نے اتنیاں برکتاں والا مہینہ, اتنیاں شاناں والا مہینہ, اینیاں کرماں والا مہینہ لے آندا. یار تو پورے رمضان وچ ایک نماز نہیں پڑھی, سانو بڑا ہی افسوس ہویا ہے, اسی بڑے ہی پریشان ہاں. تو پورے رمضان دے اندر قرآن پاک تو پڑھیا ہویا ہے, ایک لین تلاوت نہیں کیتی. یار مینوں بڑا افسوس ہویا ہے. یار پورا مہینہ گزر گیا تیرے گھر دے اندر نہ تے سحری دا اہتمام ہویا نہ افطاری دا اہتمام ہویا. یار سانو بڑا ہی افسوس ہویا ہے. یار تو ایک دن نماز تراویح نہیں پڑھی, مسجد دے اندر آ کے نماز تراویح پڑھنا تے دور دی بات ہے. اللہ دے بندیاں تو تے 5 وقت دیاں نمازاں وچوں ایک نماز بھی اللہ دے گھر دے اندر آ کے ادا نہیں کیتے. اے افسوس اسی کدے کیتا ہے؟ ادھر عید دا چاند نظر آیا 7 بجے, کوئی کہندا جی 7:15 بجے, کوئی کہندا 7:30 بجے, تے کوئی کہندا 8 بجے عید دی نماز پڑھی جائے گی. عید دی نماز پڑھن تو بعد ایک کام کرنا چاہیے, اظہار افسوس کرو آپ دے دوستاں بیلیاں دے نال. یار پتہ نہیں دوبارہ رمضان زندگی دے اندر آئے گا کہ نہیں. یار تو پورا مہینہ رمضان دا ضائع کر دیتا ہے, پورا مہینہ تو اللہ کو بربادی خریدتی ہے, جنتی آبادی نہیں خریدی بلکہ تو جہنم خریدی ہے. اے افسوس میں اگر دعوے نال کہاں تے بات ٹھیک ہے, جننے تو ساتھی بیٹھے ہو نا کسی ایک بندے نے بھی جا کے آپ دے کسی دوست نو اپنے کسی رشتہ دار نے گلاں نہیں کیتیاں ہونگیاں, چاہے کوئی بڑا ہے اور چاہے کوئی چھوٹا ہے, کیونکہ انہاں گلاں دا رواج نہیں. رواج پتہ ہے کہڑیاں گلاں دا؟ عید پڑھن تو بعد میں مامیاں کول جانا ملن واسطے, کوئی کہندا میں عید پڑھ کے سسرال ٹر جانا ہے, کوئی کہندا میں عید پڑھن تو بعد فلان جگہ تے سیر گاہ دے اندر چلا جانا ہے, کوئی کہندا عید تو بعد نا میں پوری زندگی فلاں علاقہ نہیں دیکھیا اس علاقے دے اندر جانا ہے. یار جاؤ ضرور جاؤ, لیکن اے بھی کام کرنا چاہیے جڑا اس بندہ نچیز گنہگار نے تواڈے سامنے ذکر کیتا ہے. دوست احباب دے سامنے افسوس کرو, یار بڑا افسوس ہویا ہے تینوں کچھ بھی نہیں تے تو اللہ دے سامنے کوئی نیکی نہیں کیتی. آج میرا موضوع ہے کہ اللہ دا قرب حاصل کرو. کی کرو؟ اللہ دا. یار اچھی بولو, دوری تا سی پہلے اللہ تعالیٰ دے سامنے کما بیٹھے ہاں, اللہ تو دور تے اسی ہیں ہاں. اسی اللہ تعالیٰ دا کی لینا ہے جی؟ قرب. اللہ دا کولو کی حاصل کرنا ہے؟ اللہ دا قرب حاصل کرنا ہے, اللہ دے قریب ہونا ہے. ان دا طریقہ اے ہے کہ بندہ جتنا بھی گناہگار ہوئے نا, اگر رمضان دے مہینے دے اندر انہیں اللہ پاک کو معافی نہیں نہ منگی تے جنی دیر تک بندہ مردہ نہیں ان دے واسطے توبہ دا دروازہ 24 گھنٹے کھلا ہے. واپٹا دے دروازے بند ہو جاندے نے, پی ٹی سی ایل دے دروازے بند ہو جاندے نے, آج جناب گیس دے دفتر بند ہو جاندے نے. یعنی جن سرکاری تے پرائیویٹ دفتر نے نام انہاں دا ایک لا اور قانون ہے, اینے بجے تو لے کے اینے بجے تک ڈاکٹر صاحب بیٹھتے نے یا بیٹھن گے. اللہ پاک فرماندے نے اے میرے بندے جنی دیر تک تینوں موت نہیں آئے گی میں تیرے انتظار دے اندر رمضان گزار چھڑے آئی بغیر توبہ تو. ہن اگے آ جا, رمضان تو بعد ہی توبہ کر لے, میں اتنا غفور رحیم ہاں, میں پھر بھی تیرے گناہاں نو نیکیاں دے اندر بدل دیاں گا.
میرے بھائیو برادریاں دے ویر اسی بڑے کمانے ہاں، اندے پیو دا جنازہ نہیں پڑھنا کیونکہ انہیں میرے پیو دا جنازہ نہیں سی پڑھیا۔ اور کدے اسی یہ بھی سوچیا کہ رمضان دے اندر میں کچھ نہیں کمایا، اے ہون جناب رمضان تو بعد دا جڑا چند چڑھیا ان دے اندر ہی توبہ کما لواں، اللہ پاک نو راضی کر لواں۔ اللہ اکبر اللہ۔ میں حدیث پاک وچوں اور قرآن پاک وچوں دو چار مثالاں پیش کراں گا کہ لوگاں نے جڑے گناہگار سن، خطا کار سن، 50 سال ہو گئے، 80 سال اللہ دی زمین نو کالا کیتا، اللہ دیاں سامان دی چھت نے استعمال کیتا، اللہ دیاں لکھاں تے کروڑاں نعمتاں دا استعمال کیتا، نال گناہ نہیں کیتے، تے انہاں اللہ دا قرب کیویں حاصل کیتا ہے؟ جدوں بھی اللہ پاک دا ڈر انہاں دے دلاں دے اندر بہ گیا، اللہ دے بوے تے آ گئے تے اللہ نے انہاں نو کی دیتا؟ اللہ نے انہاں نو اپنا قرب عطا فرما دیتا ہے۔ اللہ دا قرب حاصل کرن دا سب تو بہترین طریقہ ہے کہ اللہ دے سامنے جھک جاؤ، اللہ پاک دے کولوں آپ دے گناہاں دا ازالہ کرواؤ، معافی منگو، معاف کرو اپنے گناہ۔ جدوں تہاڈے دل دے اندر توبہ تے اللہ کولوں معافی تے اللہ دے قرب دی سوچ پیدا ہو گئی، تسی زیر انشاءاللہ بذات خود ہو جاؤ گے، فوری گر جاؤ گے۔ تہاڈے دل دے اندر بھی عاجزی، تیرے وجود دے اندر بھی عاجزی، تیرے پورے جسم دے اندر اللہ پاک عاجزی داخل کرے گا جدو تیرے دل دے اندر تقوی پرہیزگاری کر جائے گی۔ تے اللہ پاک پتہ ہے کتنا پیار کردا ہے، اللہ سانو اپنے قریب کتنا کرنا چاہتا ہے۔ آ ذرا اللہ دا قرآن سن لو بمان ترجمہ۔ اللہ تعالیٰ سانو زیادہ تو زیادہ ٹائم دین دیاں گلاں کرن دے اندر گزارن دی توفیق عطا فرمائے تے دین دیاں گلاں سنن دی توفیق عطا فرمائے۔ او بھائیو 70 سال گزر گئے سانو گلاں کردیاں تے سب تو چنگی محفل اوے جن دے اندر اللہ تے اون دے حبیب دا ذکر کیتا جائے۔ ٹائماں وچوں او ٹائم ہے جڑا اللہ تے اللہ دے رسول دا ذکر کردیاں گزر جائے تے سندیاں گزر جائے۔ اللہ سانو دینی محفلاں دے نال محبت تے پیار کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر اللہ۔ بڑی محبت دے نال بڑے پیار نال گلاں سنن والیاں اللہ پاک نے فرمایا اے میرے پیارے محبوب ہاں رب جلیل کیا ڈرے، فرمایا میرے او بندے جڑے گناہگار نے، میرے او بندے جڑے خطا کار نے، جنہ صغیرہ گناہ بھی بڑے کیتے نے، جنہ کبیرہ گناہ بھی بڑے کیتے نے، اور آدھیاں خطاواں دی وجہ کر کے پریشان نے، آدھے گناہاں دی وجہ کر کے پریشان نے، ہنوں ڈر دے نے اللہ پاک دیاں سزاواں دے کولوں، انہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا ہوندا نظر آ رہا ہے۔ ہاں اللہ سونیاں تیرے جڑے انج دے بندے نے انہاں دے بارے کیاں ڈرے؟ اللہ کریم نے فرمایا، اللہ پاک نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں۔ اللہ کریم نے فرمایا اے میرے بندیو، اللہ کنے پیارے انداز دے نال آپ دے بندیاں نو آواز دیندا پیا، یا عبادی الذین اسرفوا، اے میرے بندیو جنہیں ماں دے بیٹے نو کہندی ہے اے میرے بیٹا تو میری بات نہیں سنی تے میرے قریب آؤ۔ باپ اپنے بیٹے نال محبت پیار کردا ہے، اسی طریقے دے نال اللہ پاک کنا پیار کردا پیاں دے بندیاں دے نال۔ اللہ پاک بڑی محبت دے نال بڑے پیار دے نال فرما رہے نے، فرمایا یا
عبادی الذین اسرفوا، اے میرے بندیوں، اے آپ دے ظلمان کرنے والے ہو، آپ دیاں جاناں تے ظلم کرنے والے ہو، آپ دے نفساں نو اللہ پاک دی نافرمانی دے اندر گزارنے والے ہو۔ ہاں اللہ جی ساڈے واسطے کیا ڈرے؟ اللہ پاک نے فرمایا تھوڑے گناہ نے تامی اللہ پاک فرما رہے نے، بہتے گناہ نے تے پھر بھی اللہ پاک فرما رہے نے۔ فرمایا لا تقنطوا من رحمت اللہ، اللہ پاک دی رحمت تو مایوس نہیں ہونا۔ بڑھاپے دے اندر چلا گیا تے اللہ دا در تیرے واسطے کھلا ہے، جوانی دے اندر اللہ پاک دا ڈرا گیا تے آ جاؤ۔ اللہ اکبر، اللہ ابتدائی زندگی دے مراحل دے اندر اللہ پاک نے تینوں ہدایت دے دیتی ہے تے ہونی اللہ پاک دے در تے آ جاؤ۔ فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ اللہ پاک فرماندے نے اے میرے بندے جس حالت دے اندر آویں، اے میرے بندے جڑی زندگی دے اندر آویں، اللہ پاک دے در تے آویں، اللہ پاک تیرے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما چھڈے گا۔ اللہ دینا چاہتا نا اپنے بندیاں نو قرب۔ مسئلہ اے ہے کہ اسی اللہ دے قریب ہونا پسند کر دے ہی نہیں۔ اے بہاولے والا پنڈ نا کہ آبادی اتنی ہے جتنی مسجداں دے اندر لوگ جمعہ پڑھنے والے ہوندے نے، نہیں۔ اللہ پاک فرماندے نے لوگو میں قرب دینا چاہنا، مسجد دے اندر آؤ تو ہم میں اپنے قریب کرنا چاہنا۔ اسی کہنے اللہ جی تہاڈا نیڑا سانو نہیں چاہیدا، اسی دور ہی چنگے ہیں، شیطان دے نیڑے ہو گیا تھوڑے ہاں۔ اللہ اکبر، اللہ تعالی مینوں تے تینوں اللہ پاک اپنا قرب حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ اکبر، اللہ۔ آئیے میں تہاڈے سامنے ایک حدیث رکھنا چاہنا۔ بندہ اینا گنہگارے زمانے دا گندا بندہ ہے تو جدو انہیں اللہ دا قرب حاصل کرن دا ارادہ کیتا نا، آدھے گناہ نیکیاں دے اندر تبدیل کرن دا ارادہ کیتا، پھر اللہ نے اندے تے کنا کرم کیتا، اللہ پاک نے کنا کرم کیتا، غور کرنا۔ اللہ اکبر، اللہ بڑی محبت دے نال بڑے پیار نہ گلنا سننا والی آؤ۔ اللہ اکبر، اللہ نبی پاک تشریف فرمانے اور مجمع دے اندر نبی پاک دے صحابہ تشریف فرمانے۔ اللہ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابہ، بنی اسرائیل دے اندر ایک بندہ جن نے بڑے گناہ کیتے نے، بڑیاں خطاواں کی نے دن گزاریا اللہ پاک دی نافرمانی دے اندر، راتاں گزاردا اللہ پاک دی نافرمانی دے اندر، گناہ بھی کردا ہے تے 199 قتل بھی کر چکیا ہے۔ اللہ اکبر، اللہ اندے ذہن دے اندر خیال آیا میں اللہ دی مخلوق دے اتنے زیادہ قتل کر چکیاں، اتنے زیادہ خون بہا چکیاں۔ اللہ اکبر، اللہ اگر کل قیامت والے دن میں اللہ پاک دی بارگاہ دے اندر چلا گیا، اللہ پاک نے میرے کولوں سوال کر لیا تے میں اللہ پاک نو کی جواب دیاں گا؟ میں اللہ پاک نو کی جواب دیاں گا؟ اندے ذہن دے اندر بس اتنی گل آئیے۔ اللہ اکبر، اللہ نے نیک بندیاں نو تلاش کرنا شروع کر دیتا، کیونکہ بندہ چنگیاں دے کول بوے چنگا بن جاندا ہے، گندیاں دی مجلس اختیار کرے تے گندا بن جاندا ہے۔ شرابیاں کول بہنا شروع کر دیو، پہلے تسی شراب نہیں پیندے، شرابیاں کول بہن دی وجہ
کر کے بندہ شرابی بن جاندا ہے، چرسیاں دے کول بہن دی وجہ کر کے بندہ چرسی بن جاندا ہے، بھنگیاں دے کول بہن دی وجہ کر کے بندہ بھنگی بن جاندا ہے، نمازیاں کول بہن دی وجہ کر کے بندہ نمازی بن جاندا ہے، نیکاں دے کول بہن دی وجہ کر کے بندہ نیکیاں کرنیاں شروع کر دیندا ہے۔ اللہ اکبر اللہ، ہونے بندہ چلدا ایک بندے دے کول آیا، اونے دیکھے بندہ کافی اللہ اللہ کردا ہے، اے چلدا اس بندے دے کول آیا، آ کے بڑی محبت دے نال بڑے پیار دے نال اپنی زندگی دا سارا معاملہ دے سامنے رکھیا ہے۔ یار میں 99 بندہ قتل کیتا ہے، میں ساری زندگی اللہ پاک دی نافرمانی دے اندر گزار چکیا ماں، کیا میرے واسطے معافی دا کوئی اللہ پاک دے کول ارادہ ہے کہ نہیں؟ اللہ پاک مینوں معاف کر دے گا کہ نہیں؟ انہیں کہا توبہ توبہ، بندہ تے ایک مان نہیں، تو 99 بندہ ماریا، تینوں توبہ نہیں لبنی، تو تے جہنم دے اندر جانا ہے۔ اور نے کیا جے جہنم دے اندر جانا ہے نا تے تو جنت دا راہ نہیں دکھا رہے، انہیں کڈی تلوار تے اوندا بھی خاتمہ کر دیتا، پورے 100 دا قاتل ہو گیا تے لبدا کیے کہ اللہ دا قرب مل جائے، میریاں پہلیاں خطاواں اللہ پاک کسی طریقے نال معاف کر دے دے۔ انہوں پوچھدا یار میرے پاپ کیویں معاف ہون گے، میں اللہ دے قریب ہونا چاہنا، تو ہاڈے کول گیا، اون دے کول گیا، اون دے کول گیا، اللہ اکبر، ایک پڑھیا لکھیا بندہ عالم دین، اللہ اکبر تے خطیب ٹائپ دا بندہ ایک بندے نے گیا، او فلانے محلے دے اندر ایک عالم دین ہے، ان دے کول چلا جا، او تیری صحیح دین دے مطابق رہنمائی فرمائے گا۔ آج کل بڑے مفتی نے نا پا نہ پھڑی تے وقت نو پھڑی، آپ دے کولو لوگ فتوے جڑی جاندے نے، انہوں نے پوچھو نا تو یہ فتوہ کیوں دیتا ہے؟ وہ کہندے نہیں جی میں کردا ہی ایویں ہاں، جو میں جویں کرنا میں اوویں ہی دسنا ہے۔ اللہ اکبر، علماء دیا قرب حاصل کرو، علماء دا، علماء والعلماء ورثۃ الانبیاء، سونے نبی نے فرمایا میرے جان تو بعد میرے دین دے وارث علماء نے، علماء تلاش کرو، علماء دا لبادہ اور کے بڑے بڑے دنیا دار دنیا نو کمان دی خاطر دین دا لبادہ اور کے دین دے اندر جہالت دے بدعات و خرافات داخل کر رہے نے۔ میرے عزیز بھائیو، علماء دے کولو مسائل پوچھو، علماء دے کولو نماز دا طریقہ پوچھو، علماء دے کولو وضو دا طریقہ پوچھو۔ انہیں دسیا جناب فلاں محلے دے اندر ایک عالم دین ہے، ان دے کول جا تیرا معاملہ حل ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ بڑی محبت دے نال بڑے پیار نال گل سننا والی، ایک گناہگار بندہ 100 بندے دا قاتل ہے، اے چلدا اللہ دے پیارے بندے دے کول آیا، عالم دین دے کول آیا، آ کے کہندا اللہ دے بندیا میں دن وی گناہاں دے اندر رات وی گناہاں دے اندر، حتیٰ کہ 100 بندے دا قاتل میرے واسطے کوئی معافی دا خانہ اللہ پاک دے کول ہے کہ نہیں؟ اللہ اکبر، پڑھیا لکھیا بندہ سی نا، اللہ اکبر، اللہ پڑھیا لکھیا بندہ ان دے کولو پوچھدا پیا، عالم دین دے کولو سوال کردا پیا، اور نے کہ اللہ دیا بندیاں پریشان ہون دیاں گلاں نہیں، اپنے آنسواں نو صاف کر لے، رو بندہ سچی توبہ کردا ہے، اللہ تعالی سچی توبہ دی برکت نال بندے دے پہلے کبیرہ گناہ بھی معاف کر دیندا ہے تے صغیرہ گناہ بھی معاف کر دیندا ہے۔ اللہ اکبر، اللہ کیونکہ اللہ پاک بڑیاں رحمتاں والا ہے، اللہ دیا رحمتاں بڑیاں رحمتاں نے، اللہ دا فضل بے بہا، اللہ دا فضل ہے۔ اللہ اکبر، اللہ پہ نالی عالم دین نے مشورہ دیتا، اے محلہ چھڑ دے، اے گناہگاراں دا محلہ ہے، اے اللہ بے نافرماناں دی بستی ہے، اور جڑا سامنے گاؤں نظر
فرماندا پیا ہے اس بستی دے اندر اللہ دے ولی بڑے رہندے نے, اللہ دی نماز پڑھن والے بڑے رہندے نے, اللہ اللہ کرنے والے بڑے رہندے نے. انہاں دے اندر چلا جا, جدوں نیکاں دے اندر جاویں گا تم ہی نیک بن جائے گا. اللہ اکبر اللہ. اے بندہ اللہ دے کولوں معافی منگدا جا رہا ہے. اللہ سونیا مینوں آپدا قرب عطا فرما دے. اللہ میں تیری مخلوق دا جنہ خون پایا ہے اللہ مینوں معاف کر دے. اللہ میں جڑیاں شراباں پیتیاں معاف کر دے. اللہ میں جو زنا کر بیٹھا معاف کر دے. روندا پہ اللہ کریم دے سامنے آنسو بہاندا جا رہا ہے. اللہ اکبر اللہ تے رو کے اللہ پاک نو کی کہندا ہے معافیاں تے کلم اج معافیاں دے کلم اج تیرے اللہ سونیا. معافیاں دے کلم اج تیرے اللہ سونیا. اے گل پسند تینوں تیرے اللہ سونیا. چنگا ہاں یا مندا ہاں آخیر تیرا بندہ ہاں. چنگا ہاں یا مندا ہاں آخیر تیرا بندہ ہاں. آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا. آندے آندے ہوئی میں تو دیر اللہ سونیا. گن گن اللہ جی خطاماں دساں کیڑیاں. گن گن اللہ جی خطاماں دساں کیڑیاں. مچ گیا میں تو تے ہنیرے اللہ سونیا. مچ گیا میں تو تے ہنیرے اللہ سونیا. معافیاں دے کلم اج تیرے اللہ سونیا. اللہ اکبر اللہ. بڑی محبت دے نال بڑے پیار دے نال اے بندہ چلدا جا رہا اس آبادی دے ولے جڑی آبادی ولے عالم دین نے کیا ہے. اس آبادی دے اندر نمازی زیادہ نہیں, اس آبادی دے اندر چلا جاؤ. اللہ اکبر اللہ. انہیں سچی توبہ دا ارادہ کر لیا ہے. اللہ کو لو توبہ کردا جا رہا ہے. اللہ کو لو دعا کردا جا رہا ہے. اللہ سونیا مینوں آپدا قرب عطا فرما دے. اللہ سونیا میں تیرے قریب ہونا چاہنا. اللہ میں نیکیاں کمانا چاہنا. میں برائیاں تو دور ہونا چاہنا. اج اس بستی دے قریب نہیں گیا. ایم دے مرن دا ٹائم آ جاندا ہے. اللہ دے کام بھی عجیب ہویا کر دینے. اللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں. اے آپ دے گناہاں نو چھڈن دا ارادہ کر رہا ہے. اللہ دا قرب حاصل کرن دا ارادہ کر رہا ہے. اللہ اکبر اللہ. برے بندیاں دیاں محفلاں تو دور ہوندا جا رہا ہے. نیکاں بندیاں دیا مجلس دے قریب ہوندا جا رہا ہے. اجے او آبادی دور ہے جڑا آبادی دے اندر جانا چاہندا ہے. او آبادی بڑی نیڑے جڑی آبادی وچوں جا رہا ہے. ملک الموت آ گیا جن نے تیرے کول بھی آنا ہے. اللہ اکبر اللہ. اسرائیل آ گیا جڑا ساڈے باپ دادا دے نال ملاقاتاں کر کے چلا گیا. اللہ اکبر اللہ. انہیں کیا جوانا پیاری کر لے تیرے مرن دا ٹائم آ گیا ہے. اے بندے دیاں چیخاں نکل جاندیاں نے. اے بندہ زاروں کی تارا صبح کے کہندا ہے او ملک الموت اجے تے میں توبہ کرنی ہے. اجے تے میں جڑے 40 سال اللہ پاک دیاں نافرمانیاں کیتیاں نے اللہ پاک دے کولوں تے کرتوتاں دیاں معافیاں لینیاں نے.
اللہ اکبر اللہ ٹھہر جا مینو ٹائم دے دے ملک الموت نے کیا ہے اللہ تعالی نے مینو جڑے دروازے تے بھیجیا ہے میں نبیاں دے گھر دے اندر جاواں تے خالی کدے نہیں گیا میں ولیاں دے گھر دے اندر جاواں تے خالی کدے نہیں گیا اللہ اکبر اللہ نہ میں ٹائم تو پہلے آنا تے نہ میں ٹائم تو بعد آنا اللہ پاک دا جدو حکم پہ امر ہوندا ہے جدو کسے تے مرن دا ٹائم آ جاندا ہے میں ان دی روح قبض کرنا واسطے آ جانا اللہ اکبر اللہ اینے روح نکالیے ان دی باڈی اسے جگہ پہ پئیے نہ نیکا کو گیا ہے تے نہ بریاں تو اجے دور ہویا ہے اور اللہ تعالیٰ دے بندیاں نال کنا پیار کردا ہے جنہ ارادہ کیتا گناہ چھڈن دا جڑا بندہ ارادہ کر لیندا اللہ دے قریب ہوندا اللہ تعالیٰ انہاں بندیاں دا کنا مول پا دیندا ہے اللہ تعالیٰ انہاں نو کنیاں شاناں دیندا ہے جہنم والے فرشتے انہاں دیاں ڈیوٹیاں اللہ تعالیٰ نے جہنم دے اندر لائیاں نے او وی فرشتے آ جاندے نے انہاں دیاں ڈیوٹیاں اللہ تعالیٰ نے جنت دے اندر لائیاں نے اور بھی فرشتے آ جاندے نے جنتی کہندے نے اے اللہ کولو معافیاں منگدا جا رہا سی اللہ دے سامنے روندا جا رہا سی بار بار کہندا سی اللہ میرے خطاواں معاف کر دے انیاں تے گناہاں دا اقرار کر لیا ہے اللہ پاک کولو آپ دے گناہاں دی معافی منگ لئیے لہذا اچھا بندہ ہو گیا ہے اے مومن بندہ ہو گیا ہے اسی انو جنت دے اندر لے کے جانا چاہنے ہیں اللہ اکبر اللہ جنتی خوشبودار رمالات دے اندر لے کے اندرونو جانا چاہنے آؤ او فرشتے جنہ دی ڈیوٹی اللہ تعالیٰ نے جہنم تے مقرر کی دیئے او فرشتے گاندے نے ناناؤ انہیں 100 بندہ قتل کی دائے شرابی تے کبابی زمانے تا گمبا بندہ ہے جن دی پتہ نہیں توبہ قبول ہوئی ہے کہ نہیں ہوئی اللہ اکبر اللہ اسی جہنم تے گندے بدبودار ٹاٹا دے اندر دی روح نو لے کے جانا ہے اللہ اکبر اللہ جنت دے فرشتے جہنم دے فرشتے آپس دے اندر بحث پہ کر دینے اللہ اکبر اللہ اللہ پاک نے فرشتہ پہ دیا انہاں دا فیصلہ کرنا واسطے آپس دے اندر جھگڑن دا کوئی فائدہ نہیں دوسری انج کرو اللہ پاک دے کول چلے جاؤ اللہ پاک تو آڈا فیصلہ فرما دیں گے اللہ اکبر اللہ فیصلہ اللہ پاک دے کھلایا ہے اللہ پاک نے ساریاں گلنا سنیاں اللہ تے علیم ذات اللہ پاک نو تے سارا پتا کتوں دا واقعہ اے زانی تے شرابی بندہ تے اللہ دی مخلوق دا خون بہان والا اے تا پیچھوں چلے آند اللہ پالا نو تے بھی معاملے دا پتا ہے ان دے دل دے اندر کی اللہ نو پتا ہے اے روندہ رہے اللہ پاک تی اگے اللہ پاک نو پتا ہے آنسو بہمدہ رہے اللہ پاک نو پتا ہے اللہ تعالیٰ نے فرمایا اور میرے پیارے فرشتے آپس دے اندر بحث مباحثہ بند کرو نام اور اللہ پاک آدھے بندے دا مول کنا پان لگا ہے اے بندہ تھوڑا ٹریا اللہ والے پوری زندگی گزاری نے شیطان دے والے تھوڑا جہا ٹریا اللہ پاک دا قرب حاصل کرن دی خاطر اللہ پاک فرماندے نے اوے فرشتے انج کرو اے جڑی زمین جتھے میرا بندہ مر گیا نا توبہ کرن والا تسی انج کرو زمین نو ماپو جڑی بستی والے جا رہے نا نیکا دی بستی والے اگر او بستی قریب ہے پھر جنتی انو جنت دے اندر لے کے ٹر جان گے جڑی بستی والے جا رہے گناہ گاراں دی والے اگر او بستی قریب تے جہنم والے لے کے جان گے حقیقت دے اندر معاملہ کیے گناہ گاراں دی بستی نیڑے وے نیکاں دی دور ہے اللہ پاک نے فرمایا نہیں زمین نے
इन्हें अल्लाह दे कुरब हासिल करन दा इरादा कर लिया सी ते जदों बुरियां दी बस्ती विचों नेकां ते राह वल्ले टुरिया सी ते रोंदा सी, अल्लाह जिंदगी दा पता कोई नहीं, अल्लाह मेरे गुनाह माफ कर देनी ते मैनू तौबा करने वालियां दे अंदर खड़ा करी। अल्लाह पाक ने फरमाया जमीन ने सुकड़ जा, ऐ जमीन ने कम हो जा। ओ जड़ी नेकां वाली बस्ती दूर सी, अल्लाह ने आपदे बंदे नाल इन्ना प्यार कीता कि अल्लाह ने आपदी कुदरत दे नाल जमीन नू होर संगोर दिता, जमीन नू कम कर दिता। ओ जड़ी जमीन गुनहगारां वाली बस्ती नजदीक सी, अल्लाह पाक ने अपनी कुदरत दे नाल उस बस्ती नू दूर कर दिता ते फरिश्तियां नू भी पता ना लगन दिता, ना ही जंती फरिश्तियां नू पता लगा, ना ही जहन्नमी फरिश्तियां नू पता चलिया। अल्लाह पाक ने फरमाया मापो भी, और मेरे नूरानी मलाइका मापो जमीन। जो फीते मारे गए ना, जमीन नू मापिया गया। ओ बस्ती जड़ी नेका वाली करीब सी, अल्लाह पाक ने फरमाया चलो भाई हुण ए जेड़े फरिश्ते जिन्हां दी ड्यूटी जन्नत दे अंदर है उन्हां नू रूह लैके जान दो। अल्लाह अकबर। अल्लाह मेरे अजीज भाइयों, ए वाकया बयान करन दा मकसद ए है, देखिए ए बंदा 100 बंदे दा कातिल है, 40-50 साल अल्लाह पाक दी नाफरमानी ते अंदर, अल्लाह दियां हद्दां क्रॉस करन ते अंदर, हुकूकुल्लाह इबाद अदा ना करन ते अंदर, इन्हें हुकूक नबी अदा नहीं कीते, हुकूकुल इबाद दा ख्याल नहीं कीता, पता नहीं किन्ने हक्कां नू तबाह कीता होएगा। लेकिन जदों अल्लाह दे करीब होम दा इन्हें इरादा कीता, अल्लाह ने इनदे पाप किवें छुपा के आपदी जन्नत दे अंदर दाखिल फरमाया। अल्लाह को अकबर। अल्लाह क़याम कीता करो, अल्लाह रमजान दा महीना दोबारा ले आए। अल्लाह के नबी ने फरमाया मन काम सा मन रमजान ईमानन व इहतिसाबन गुफिरा लहू मा तक़द्दम मिन ज़म्बिही। अल्लाह के नबी ने फरमाया ओ जड़ा बंदा क़याम कर दाए रमजान के महीने के अंदर ज्यादा नफल पढ़दा है, अल्लाह ताला नफली इबादत की बरकत दे नाल बंदे दे सारे गुनाह माफ कर देंदा है, उनके गुनाह ही माफ कर दाए जिन्हों आपकी जन्नत अल्लाह पाक ने देनी हुंदी है। अल्लाह को अकबर। अल्लाह पाक ते बहाने तलाश करदा है, और मेरे फरिश्ते नु कुछ ना किया जे कबर दे अंदर रमजान दा दूसरा रोजा सी, इस बंदे ने नमाज़े तरावी दे अंदर रो रो के दुआवां कीतियां, दूजे रोजे दे अंदर मैनू आपदे बंदे ते ना तरसाया, इंदियां मैं सिसकियां ते अखां दा पानी ते हंजू दे के मैं जन्नत दा ऐलान कर दिता सी। अल्लाह दिया रहमतां पे बहाने बहाने वाला तो जुमा पर ना लियो, सज्जे खब्बे हाथे ते टारियां तो जुमा पर नवा लियो। पर्दे दे अंदर मेरिया मावां भैणां अपने भाई दा बयान सुनदियां पईयां ने। 40 साल गुजर गए अल्लाह दे कुरान दी तिलावत तो। अल्लाह को अकबर। अल्लाह 40 साल हो गए रोजेदार ना बनया, 50 साल होगा तो बेनमाजी बन के जिंदगी गुजारी है। अल्लाह को अकबर। अल्लाह 50 साल पे जिंदगी गुजार ली, बाकी पता नहीं 50 मिनट तेरे कोल है ने के नहीं, पता नहीं 50 घंटे बाकी है ने के नहीं, पता नहीं 50 महीने है ने के नहीं, पता नहीं 50 दिन है ने के नहीं, पता नहीं 50 रातां है ने के नहीं। ऐ गाफल छड़ ते गफलता, अल्लाह दा कुर्ब हासिल कर ले। पता नहीं तू शामा भी आदे बच्चियां दे अंदर गुजारनिया ने कि नहीं वो गुजारनिया, सुबह दा उजाला देख ले कि नहीं देखना,
اللہ اکبر اللہ ہو سکتا ہے کہیں دا بھی ہوندا ہے رات نو بندے نے کھانا کھاتا ہے رات اپنی بیوی دے نال گفتگو کردا رہیا ہے آدیاں دھیاں دے نال گلاں کردا رہیا ہے بیٹا پیپر کنج دے ہوئے بیٹا تہاڈی پڑھائی کنج دی جا رہی ہے آپے بیٹے نو سوال کردا بیٹا تیری پڑھائی کنج دی جا رہی ہے آدھی بیوی دے نال آدیاں بیٹیاں دے نال آپے بیٹیاں دے نال گلاں کردا پیا ہے تے نال کہندا صبح میں تہانوں فلان جگہ پہ لے کے جانا ہے صبح عید نماز پڑھ کے اسی تہاڈی دادی نو ملنا واسطے جانا ہے اللہ اکبر اللہ واہ مولا میں تیریاں قدرتاں تو قربان جاواں بڑے بڑے پلان بنا کے سون والا ستا ہے تے ستا ہی رہ جاندا ہے اللہ کو اکبر اللہ جن نے 9 بجے دا پیغام بنایا سی پروگرام بنایا سی 8 بجے بہاولے والا دے اندر استاد پیچھے نماز عید دی پڑھ کے لاہور جانا ہے ان دا 9 بجے نماز جنازہ ادا کر دیتا جاندا ہے اللہ کو اکبر اللہ جن نے 8 بجے عید دا نماز سوٹ پاؤنا سی ان دے گھر دے اندر 2 ٹوٹیاں والا کورا کپڑا جنوں کفن آکھیا جاندا ہے سفید رنگ دا پا دتا جاندا ہے اللہ اکبر اللہ جوانا اے پکی گل نہیں اگلا رمضان آئے تیری زندگی دے اندر اے پکی بات ہو سکتی ہے اگلے جمعے تو پہلے اسرائیل دنا تیری ملاقات ہو جائے اللہ اکبر اللہ تیری زندگی دا سامان والا تمڑا ٹوٹ جائے تیری زندگی دے دن بھی ختم ہو جان تیری راتاں بھی ختم ہو جان اس وقت پہ آخری گلاں اپنے بھائی فقیر دیاں سن لو اللہ دے سامنے آتے گناہاں دی سچی توبہ کر لو اللہ پاک دے نال وعدہ کر کے جانا ہے اللہ جی رمضان دا مہینہ اللہ سی اندے تو فائدہ نہیں اٹھایا اللہ سستی تے کہلی دی وجہ کر کے رمضان دیاں برکتاں تو محروم ہو گئے آتے سجناں دے کول جا جمعہ پڑھن تو بعد شام دا ٹائم آتے بیلیاں دے کول جاؤ یار اسی کنڈ دے بیلیاں بیلی بنن دا فائدہ کی اسی رمضان پہ اندر اعتکاف رل کے نہیں کیتا اللہ کو اکبر رل کے جانے لاہور دیاں پارکاں دیاں سیرا کرنا واسطے رل کے جانے مریدا علاقہ ویکھنا واسطے بیلیاں نال رل کے جانے کراچی دا سمندر ویکھنا واسطے کدے اے بھی آکھے یار آپاں بیلیاں اج رل کے رمضان دے روزے رکھاں گے یار آپاں دوویں بیلیاں پورا مہینہ رل کے استاداں دے پیچھے نمازاں 5 وقت دیاں پڑھنیاں نے یار تو تے میں بڑے بیلیاں پورا مہینہ نماز تراویح رل کے پڑھاں گے آخری اشرے دے اندر اور کوئی بندہ اعتکاف کرے نہ کرے تو تے میں ضرور رل کے آخری اشرے دا اعتکاف کرنا ہے اللہ اکبر اللہ اگر تا تیرے بلپے تے تیرے بیلی دین دے نے پھر دنیا پہ بھی فائدہ ہے جدو تو مر جائیں گا تیرے بیلی تیرے واپے دعاواں کریں گے اللہ میرے نال رل کے اعتکاف کرنے والا ہوں میرے نال رل کے نمازاں پڑھنے والا ہوں سحریاں پہ افطاریاں پہ قیام کرنے والا ہوں اللہ کے دعاں دے سامنے کلا رہ گیا اے کہنا پیا ربا میں دے بیلی واسطے دعا کردا پیا اللہ نو غری کے رحمت فرما اللہ میرے بیلی دے صغیرہ گناہ معاف فرما اللہ میرے بیلی دے کبیرہ گناہ معاف فرما اللہ دنیا پہ میرے نال بڑا محبت تے پیار کر دے سی اللہ میں تے بیلی دے بارے دعا کردا پیا اللہ قبر دی شدت تے شدت تو بچا کے اللہ میرے بیلی نو جنت دا داخلہ عطا فرما اگر ان دیاں مجلساں ان دے دوست نے پھر بڑا ہی فائدہ ہے اگر گندیاں محفلاں نے
وہ دنیا تے بھی وبالے جان نے، مال واسطے وبالے جان نے. جدو تو مر جائے گا تو گند تے لا گیا ہے، ادھر جناب جدو انہاں گند کرنا ہے نال ہی قبر دے اندر تیرے تے عذاب شروع ہو جائے گا. اس بات تے میرے بھائیو اج دا پیغام ہے اللہ دا قرب الہی حاصل کرو. جس حال دے اندر بھی حاصل کرنا پوے اللہ تہاڈی دنیا دی زندگی بھی کامیاب کرے گا، قبر دی زندگی بھی کامیاب کرے گا، حشر دی زندگی بھی کامیاب کرے گا، اور انشاءاللہ پھر اے دین دی کامیابی تے کامرانی دی برکت دے نال اللہ تہانوں دی جنت دا داخلہ بھی عطا فرمائے گا. میری دعا ہے میں جو کچھ بیان کیتا تھی سنیا، اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.